جی میں جنت کے اندر اپنے مقام سے چلا جاواں گا تو کچھ دیر تک میری توجہ ادو ہٹائی جائے گی. یہ جڑیاں چیخاں نا انہاں دیاں دوزخیاں دیاں انہاں تو میری توجہ ہٹائی جائے گی. پھر میری توجہ ادھے ہوئے دی پھر چیخاں دی آواز آوے دی میں اللہ دی بارگاہ پھر سر سجدے کے اندر رکھ جا کہ اللہ انہاں معاف کر دے. اللہ فرمائے گا نہیں حبیب اے والدین دے نافرمان نے جد تک والدین انہاں معاف نہ کیتا انہاں دی سزا ختم نہیں. پھر حضور اپنے مقام تے تشریف لے جان دے کچھ دیر واسطے توجہ ہٹائی جائے دی پھر حضور دی توجہ ہوئے دی. کمال بات یارا مان فکر نہیں باپ نے فکر نہیں جنہ دی وجہ تو اولاد سزا دے اندر حضور بار بار اللہ دے عرش دے سائے تھلے رو رہے. انی محبت کون کر سکتا؟ معلوم ہوا ماں باپ بھی انی محبت نہیں کرتے جنی محبت حضور اپنے امتی دے نال کرتے. کوئی شک ہے اس کے اندر؟ جنی شفقت حضور اپنی امتی دے نال کرتے ہیں جنہ پیار حضور کرتے ہیں ہر امتی دے نال جڑا کلمہ منگو ہے والدین بھی اتنی محبت کر سکتے نہیں. تیسری مرتبہ آقا علیہ السلام پھر اپنے مسند تو تشریف لے گئے دوزخ کی طرف رخ کر لین دے جڑے دوزخ دے دروگے ہوندے حضور فرمان دے بھائی یہ میں نے بخاؤ جنہاں سزا ہو رہی ہے جنہاں دی چیخاں دی آواز جنت کے اندر جا رہی ہے تو انہوں نے حال یہ ہوئے دا کہ آگ دے درخت ہوندے انہوں نے شاخہ نال انہوں نے لٹکایا گیا ہوئے دا آگ دے درے نال انہوں نے ماریا جا رہا ہوئے دا چیخو پکار کر رہے ہوندے. میرے آقا علیہ السلام جدو یہ منظر ویکھن دے نا پھر سر سجدے دے اندر رکھ لیں دے اللہ انہاں تے رحم فرما. اللہ فرمائے گا حبیب والدین دے نافرمان نے جد تک او معاف نہ کرن انہاں نے معافی نہیں ہونی. حضور فرمان دے اللہ پھر من 10 انہاں دے والدین کہتے اللہ 10 انہاں دے والدین کتنے نے نشاندہی فرما دے. حضور انہاں دے والدین دے کول تشریف لے جان دے فرمان گے تسی جنت کے اندر موج کر رہے ہو تو آڈی اولاد نہ سخت ترین سزا جنت کے اندر ہو رہی ہے. ماں بلا کیا کہے گی آقا دنیا تے بڑیاں زیتاں دیندا رہا بڑیاں تکلیفاں دیندا رہا اپنی بیوی دے واسطے انہیں کپڑے لے آندا سی میرے پھٹے پرانے ہوندے سن میرے خیال نہیں سی کرتا باپ بلک کیا کہ آقا انہاں صلاح بڑیاں نافرمانیاں بڑھا ہے تو چپ کر ابا تین پتہ بھی ہے کسی گلے دی سمجھ بھی ہے تین سادہ جو ہے تین کو خبر بھی ہے چپ کر نہ بولیا کر بنیاں وچ ساڈے آ معاملات نے والدین دے نال پر کریم دی کریمی تو صدقے جا حضور فرمان دے والدین ہی آکن دی آقا انہاں سزا ہون دی ہوئے مستحق نے اس دے سزا ہون دے حضور فرمان کی میرے نال چلو. حضور جہنم دے دروازے دے لیا کے انہوں نے منظر بخان دے پھر جدو ماں باپ انہاں دی حالت ویکھن گے نا تو پھر آکھن گے اللہ انہاں نوں معاف کر. اس کے اندر جو سامنے واضح چیز نظر آئی ہے کہ آقا علیہ السلام والدین دے در دے کدی رب دی بارگاہ دے اندر سجدہ رہے کیوں صرف اس گلے کہ میری امت دے لوگوں سزا ہو رہی ہے میرے امتی یہ بڑا بڑا جملہ ہے میرے امتی جدو حضور کہہ دیں میرے امتی تو پھر تھوڑا جا خیال امتی بھی ہونا چاہیے دل کے اندر خوف ہونا چاہیے کہ اگر میں والدین کی نافرمانی کی تھی آقا تکلیف تے چلا جاؤں گے اگر رب کی نافرمانی کی تھی آقا تکلیف کے اندر آ جان گے. اس واسطے ہر دل میرے چلا کے ہر انسان تک سوچنا چاہیے ہر قدم قدم تے کہ آقا ناراض نہ ہو جا. اگر حضور ناراض ہو گئے تو پھر دنیا دے یا آخرت کے اندر کوئی بھی چارہ نہیں.
علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے تفسیر روح البیاں تفسیر در منصور دے اندر اس حدیث نے کوٹ کیتا. در منصور علامہ جلال الدین سیوطی آپ فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا دیہڑے قیامت دے آدم علیہ السلام ایک اچھے مقام تے اچھے ٹیلے تے بیٹھے ہوندے. انہوں دے کول سبز چادراں لٹک رہی ہوندیاں. دوروں یہ محسوس ہوگا کہ جویں ایک کھجوراں دے درخت نے اتھے اچھے ٹیلے تے تاں بیٹھے ہوندے اچھی جگہ تے بیٹھ کے اپنی اولاد دے بارے ویکھ رہے ہوندے کہ میری اولاد نال کی ہو رہا. اچھے ٹیلے تے بیٹھے ہاں ویکھن گے کہ ایک میرے غلام فرشتے پکڑ کے جہنم کی طرف لے کے جان دیتے پکار کے کہن دے یا احمد. آدم علیہ السلام پکارن دے یا احمد. حضور فرماندے نے میں کھانا لبیک اے انسانیت باپ لبیک. اگو کی فرمان دے انسانیت دے باپ آدم علیہ السلام فرمان دے حضور ویکھو تہاڈا امتی آقا تہاڈا امتی. تمہیں اور اس گل سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی؟ میں جو کچھ کہہ رہا حضور تہاڈا امتی تہاڈے امتی نو فرشتے جہنم کی طرف لے کے جا رہے ہیں. حضور تہاڈے امتی ایک امتی کی گل ہے. یہ وقت آیا نہیں پر حضور پہلا بیان فرمان تہاڈا امتی. تو آقا علیہ السلام حدیث پاک دے اندر آندا کہ تو اپنا تام مبارک پڑھ لین. اے پکڑ کے چلن کی نشانی ہوندی ہے جب تیز ٹرنا ہوگا کیونکہ لے کے ٹر پہ ہوندی آواز دین تک دسن تک فرشتے تھوڑا اگے لے کے ٹر پہنے تے حضور این کر کے اپنا تام مبارک ٹونگ کے ٹر پہن دے پیچھے. تو کی فرمان گے کف یا ملائکۃ ربی کف او فرشتے ہو رک جاؤ ٹھہر جاؤ اللہ دے فرشتے ہو ٹھہر جاؤ. حضور پکار رہے ہوندے انہوں کدھر لے کے جا رہے ہو؟ فرشتے ہاتھ جوڑ لین دے سونیا ساڈا کوئی قصور نہیں. اے قانون ہے کہ نامہ اعمال تو لیا جائے جدے گناہ ود جان دے نیکیاں کٹ جان دیاں جہنم تو لے کے جانا ہے. آقا ساڈا قصور ہاتھ بنن دا مطلب ہے دس نے فرشتے کہ رہیے حضور ساڈے تے نہ غصہ ہو جان. ایک امتی دی خاطر فرشتے پہلے ہاتھ بنن دے. آقا ساڈا قصور نہیں قانون ہے اللہ دا کہ جڑے گناہ کٹ جان دے نیکیاں ود جان دیاں جہنم لے کے جانا ہے. حضور فرمان دے ٹھہر جاؤ اللہ دے عرش تلے حضور سار سجدے وچ رکھن دے. اللہ فرمائے گا حبیب کیوں پریشان ہو؟ حضور فرمان دے اللہ تو آکھیا نہیں سی کہ میں تیری امت دے بارے تین پریشان نہیں کرنا. تو وعدہ نہیں کیتا کہ امت دے بارے تین پریشان ہے. اللہ تیرا وعدہ ہے. اے مسلم شریف دے اندر وعدہ موجود ہے حدیث پاک موجود ہے. اللہ وعدہ کیتا. اللہ فرمائے گا فرشتیو جی میں میرا یار آندہ ہے انہیں کر لو. اللہ حضور نہیں فرمان لگے کہ ان جنت کی طرف لے جاؤ. اللہ کہ اگر حضور فرما دیں تو جا سکتے سا. تیری وحشتوں سے یا دل مجھے کیوں نہ آ رہا ہے. تیری وحشتوں سے اے دل مجھے کیوں نہ آ رہا ہے. تو ان سے دور بھاگے جنہیں تجھ پہ پیار آئے. سبحان اللہ. ساڑیاں وحشتاں ساڑے کردار یا دل کیوں نہ آ رہا ہے وجہ کی دس صحیح. تو ہونا تو دور نسنا جنہ تیرے تے پیار آگے. حضور تو دور بھاگ رہا سی ہر معاملے جو حضور تو دور آ. تو امام الانبیاء دے غلاموں آقا فرمان گے فرشتے ہوئے ترازو تے لے چلو. حضور تا نامہ اعمال تو لیا ہے تل گیا ہے گناہ زیادہ نے نیکی پلے کوئی نہیں. حضور فرمان دے لے گیا ہو. تو جب ترازو دے کول پہنچ جاندے تے آقا علیہ السلام ایک رکا ترازو تے رکھن دے ایک ورکا جا ترازو تے رکھن دے. نیکیاں ود جانیاں گناہ کٹ جانے.
آقا علیہ الصلوۃ والسلام چونکہ اس ایک امتی دی بخشش نہیں کروانی، ساری امت دی فکر ہے، تے حضور اگے چلن دے تے وہ بندہ آکھے دا فرشتے ہو جے آکھو تے میں انہاں نال گل نہ کرنا، جدو پولیس پھڑ لے نا مجرم نے اپنی مرضی نال لے جاندی، جے کوئی ترکڑا سفارشی آ جائے تے منوں اسے مجرم آندے نے ساتھ جویں تہاڈی مرضی ہو گئی، اللہ جویں سر تسی آکھو ہن تے تہاڈی سفارش آ گئی، جویں تسی آکھو فرشتے آکھن ساڈی کی ضرورت ہے، جویں تہاڈا سر دل کردا اونج کر لو، جویں تسی آکھو۔ پچھو آواز ہے دا سونا میں پچھاڑیا نہیں تسی کون ہو؟ میرے آقا فرمان گے او چلیا تو بھول گیا، اسی نہیں بھولے، تو بھول گیا اسی نہیں بھولے۔ یہ سان بھولن دی بیماری ہے سارے ہے کہ نہیں؟ شادیاں کرن لگیاں بھول جانے ہیں، ویسے حضور دے امتی ہیں، کاروبار کرن لگیاں بھول جانے ہیں حضور دے امتی ہیں، والدین دی خدمت دے حوالے نال بھول جانے اسی حضور دے امتی ہیں، نماز دے ٹائم تے بھول جانے اسی امتی ہیں حضور دے، ہر معاملے دے اندر ہر کردار چ بھول جانے کہ اسی حضور دے امتی ہیں۔ میرے آقا فرمان دے او چلیا تو بھول گیا، میں تیرا نبی ہوں، میں تیرا نبی ہاں، ہاتھ جوڑ کے حضرت آقا معاف کر دو، میں واقعی بھول گیا، مہربان معاف کر دو۔ انہوں نے فرمایا معافی تے ہو گئی، اس نے جدو تیری سفارش واسطے میں چل دیا۔ عرض کر آقا میرے پلے کوئی نیکی نہیں، کوئی نیکی نہیں، وہ ورکے تے کی لکھیا سی، جتنا میرا نامہ اعمال ود گیا وہ کی لکھیا سی؟ میرے آقا فرمان دے ایک بارہ تو خلوص ہے نیت دے نال، ایک بارہ میرے تے درود پڑھیا سی تے فرشتیاں لکھ کے میری بارگاہ وچ پیش کر دیتا سی، اساں ادوں سنبھال لیا سی، اللہ اساں ادوں سنبھال لیا سی۔ آ وڈیرے بندے جان دے کہ ماما پیسے نہ اتنے چندے بن لیندیاں ہوندیاں سن، اکار دے خرچے جو ود جانے دوائی واسطے تے اتنے بن لینا بنیا نا۔ آج ساڈے نوجوان طبقے نہیں پتا، تے جڑا نکما بچہ ہوندا سی نا گھر دے وچ نکھٹو کسے کھاتے دا نہیں چڑا ہوندا، او دے واسطے اماں دودھ دا گلاس چھپا کے تا چھڈی سی، ان پتہ ہوندا سی اماں کہ میرے تو سوال نو کنے پوچھنا ہوندا سی نا۔ ڈانٹ ڈپٹ کرنی ابے تے انہیں 10 روپیے مانگ لینے ابے کو، ابا 10 نہیں تے ابے بڑیاں گلاں بھی سنانیاں کہ ہن پتر جوان ہو گیا، میں بڑیاں محنتاں کیتیاں، بڑے وقت کیتے پالے، ہن اپنے کما تے کھا تے میں نہیں دینے، تے ابے گلاں سنا کے ٹر پینا، تے ماں وہ ویڑے دی کسے کونے تے کھلوتے آنا، کونے تے ٹر پینا، تے ادو چونڈ کھولن لگ پینا، تے نالے آکھنا میرے بچیا تیرا ابا گل صحیح کردا ہے، گل صحیح کردا ہے، تے ادو وہ چونڈ کھول دیا وہ چوڑ مڑ ہوئے 50، انہیں 10 منگے سن تے اماں 50 دے چھڑنے۔ میرے تو سوا انہوں کی نہیں پوچھنا ہے، میرے تو سوا انہوں کی نہیں پوچھنا ہے، تیری وحشتوں سے اے دل مجھے کیوں نہ آ رہا ہے۔ آقا فرمان دے چلیا ساڑھے کو اردو درود آیا سی، لیکن آتے سن سنبھال لیا سی، بس تم بھول جانا، اللہ تم بھول جانا ہے، ایسی بھولے نہیں، ایسا نہیں بھولے۔ تو امام الانبیاء علیہ غلاموں تھوڑی جی توجہ اپنے آپ پر دے کے سوچیا جائے، جملہ پھر ہوئی ہے کیا اتنی کوئی محبت کر سکتا کسی نہ ماں نہ باپ نہ بھائی نہ یار، کوئی یار ایسا نہیں جڑا اتنی محبت کرے جنی محبت حضور فرماندے تھے۔ ماں اتنی محبت نہیں کر سکتی، حالانکہ کوئی طرح تو دنیا دا ایسا نہیں جنہیں تولیا جا سکے کہ ماں اتنی محبت کر دی ہے، ماں کی محبت نہ ناپی جا سکتی ہے نہ تولی جا سکتی ہے۔ اللہ فرماندہ ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم، محبوبے دھیان دینے عذاب دیو پر جدوں تک تسی انہاں وچ موجود ہو انہاں عذاب دینا نہیں۔ خدا را نوجوانوں ہاتھ جڑے ویکھو، حضور بڑی پیار کرتے رہے اپنی امت، جناب جوانیاں اپنیاں بیکار ازایا فضول والدین دی نافرمانی دے اندر
بے نمازی زندگی گزار کے نہ زندگی بسر کرو، ایک دن وہ ٹائم آ جانا ہے، ذرا یہی سوچ لو کہ حضور پریشان ہو جان ساری وجہ تو، حضور ساری اوقات کی ہے، ساری وجہ تو امام الانبیاء تکلیف سے آ جان دے۔ اللہ رب العزت دی بارگاہ کے اندر دعا ہے، کریم پروردگارہ کل سچی غلامی نصیب فرمائے، بما توفیقی الا باللہ۔